یا پھر عمران خان دے جنہیں مومنہ دیاں تھیاں نچا چھڑیاں گھرنے دے اندر میرے دوستو انہاں مسلمانہ دیاں بیٹیاں نچائیاں جنہاں دا دین کہندا ہے عورت مردان دی طرح صفات مروہ دے ہوتے دوڑ بھی نہیں سکتی عورت مردان دی طرح جناب اعلیٰ آکے خانہ کعبہ دے طواف دے دوران رمل بھی نہیں کر سکتی عورت جناب اعلیٰ قرآن بھی اچھا پڑھے تے گھر دے وچوں اندی آواز باہر نہیں آنی چاہی دی جن دی آواز اتنی مقدس سی وہ آکے سیاسی جلسے ہمیں نچ دی پئی ہوئے تے نواں پاکستان بڑھاون دیاں گلاں کرے میں آکھاں گا میں دے نعرے مارن والیاں تے بھی لعنت انہاں دے لیڈر تے بھی لعنت جنہاں تھیاں بہناں نچائیاں انہاں تے بھی لعنت جنہاں اپنیاں گھراں وچ لکا کے دوجیاں دیاں نچدیاں دیکھ کے خوشی دا اظہار کیتا انہاں تے بھی لعنت اس واسطے کہ مومن کسے دی بیٹی نچدی دیکھ کے راضی نہیں ہوندا بلکہ مومن تے اپنے سر دی پگڑی اتار کے بیٹیاں دے سر کج کے راضی ہوندا حق سبحان اللہ